الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا علي توي میرا امام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام نبيا وآدم بين الماء والدين صلوا. بالکل مختصر دیں حاضری وہ بھی حکم تے صرف حاضری لواونی ہے تو طبیعت ٹھیک نہیں. تھوڑا پڑھنا چاہنا تے ہمیشہ دی طرح خلوص دا پڑھنا چاہنا. اگر تکلیف نہ تھی وے تے ایک با جماعت خلوص علی صلوات پڑھو. سید سکلائن آشاؤں سل مشرقائن والمغربائن جدل آسان والحسائن ابل قاسم محمد جو میں پہلے پڑھی آوے اویں پڑھو. مهن ضربت وليا في يوم الخندق افضل من بعدات سقلائن والد سبتين الحسن والحسين نارا حيدري يا علي مشكل خشاع. بسم الله الصلاه والسلام على سيدات الجليلات المخدومات المهدي
دن سائل عالمين سلطان وفادی نگریدا کھڑی پوچھ دی ای بین سلائے سمر گیا ہے وچ خیمیاں دے ملی سین دی لٹاں کوشش کریں نا تو اکو ہر مجلس سنا دی یاد سناواں تا پڑھنے تے میں یہ دو چار بند ہی ہیں آکھو تا ایک دفعہ وقت اے بند اوے پڑھنا ہاں جویں اپنی چھکڑی عمرہ چ بابا نے سلطان وفا دی نگری دا کھڑی پوچھ دی ای بہن
ہے تو منہ جو ہے نکل دی سارا واسطے پیا پڑھنا پر ہر بندے نال میری گل نہیں جڑا گھر تے علم لیند ہے جڑا آباد دی وفات واقف ہے اندے کول میں پوچھنا غازی دینا حقل ماری اس غازی سنیے یا کوئی نا بلور ڈالو جڑا سین دی حقل گئی آباد دی لاش تڑپ گئی کپے گل جواز پیان دے ہون کیڑے مشورے پوچھ دی وچ بن دے جائی ہائے کر جا او میرے جگر تے کھنجا او چلا گئی ہے سنے حسین دا سر چاہیس پتہ نہیں کی میں چاہیس یا چاہنا لے کو پتہ ہے یا دیکھنا لی بہن کب آتی جب بھادی لمبی انہ دا خیمے جلاوان پیا میں دا جنہ دا بجھاوانا لکوے سائن دی دا ایک واپس وین دا ریٹس آدھے زہرا دی دائی زہرا دی اندھیاں دو ہی کمیڈا پیغام گنوان فضا دی اتدا کیڑا پیغام ہے ایر دیل تانا مار کے آدھے علی دی دی ایک واق بھرا دا قاتل پیا دائی ہون رو نہیں ملکا یسرب دی کار گزریا ویلا شمرن تنویا گل کی تی گیا حل سارا سنے آنکھ اماج ویر میں دیکھوں کھڑی پوچھ دی آئی بھی کیڑی سالا او داسا پلا ہوا یا شمر لہا آپ لہاں
کرنا میں مجلس اپنی جتنی پڑھنا ہے پڑھی کھنا میں او کو بعد نصیب منے نا جڑا برکے کو نہیں روندا کربلا الاں دی قسم ہے جڑی پونے 2 سال تو بعد اج دے دی اجڑ کے ولی برکہ اتنا پیارا ہے جڑا پھرا دے قاتل چادر لٹیے مٹی تے چھن پئیے پیو دے نال نہ بولن علی قاتل دی منت کر کے ا دی اچے لوٹ لئیے